الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا واجب الاحترام سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے میرے بھائیوں اور عزیز ساتھیوں، آج دے اس عظیم شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ الرحمن تانوں اے دسن دی کوشش کراں گا کہ سیرت مصطفیٰ کیا ہے، عظمت مصطفیٰ کیا ہے، اور میں اے دساں گا کہ آمنہ دے لال علیہ السلام نال پیار کون کردے، آمنہ دے لال علیہ السلام دا تابعدار کون ہے تے نافرمان کون ہے۔ ذرا غور فرمانا، توجہ کرنا، تے انشاءاللہ الرحمن آج دا ساڈا آنا بیٹھنا سننا سنانا
اللہ اپنے دربار وچ مقبول و منظور فرما کے تے ساڈی نجات دا ذریعہ تے سبب بنا دیں گے۔ اس واسطے میرے بھائی آج تسی بڑے پیار محبت نال بیٹھو، اللہ دا قرآن سنو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء خیر الورا صدر العلا شمس الضحیٰ مصدر مہر و وفا سار چشم صبر و رضا منبع رشد و ہدا پیغمبر رب ارض و سما جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سنو، رب ذوالجلال دا قرآن سنو تے صاحب قرآن دا شان سنو۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہے، اللہ ذوالجلال فرماتے نے وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین۔ ترجمہ سن لا، ترجمہ سن لا، فرمایا وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ، جناب عیسیٰ ابن مریم علیہ السلام آئے نا، آکے اپنی قوم نو آندے نے، آکے اپنی قوم نو مخاطب فرماندے نے، آکے تے اپنی قوم نال گلاں باتاں کر دے نے، اپنی قوم نو آکے خطاب کر دینے تے کی آندے نے یا بنی اسرائیل، اے میری قوم بنی اسرائیل، انی رسول اللہ علیکم، میں تواڈے ساریاں وال اللہ دا نبی بن کے آیا ماں، اللہ دا رسول بن کے آیا ماں، مصدقا لما بین یدی من التوراۃ، تے جڑی میرے تو پہلا تورات آئی ہے نا، میں اس کتاب دی تصدیق کرن آیا ماں، تے نمبر 3 فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ یاتی، اللہ میں تیرے قرآن دی عظمت صدقے جاواں، وَمُبَشِّرًا بِرَسُولٍ یاتی من بعد اسمہ احمد، تے میں توانو ایک ایسے رسول دی خوشخبری سنان واسطے آیا ماں، یاتی من بعد اسمہ احمد، اور رسول آئے گا تے میرے تو بعد اسمہ احمد، او دا نام محمد بھی ہوئے گا تے احمد بھی ہوئے گا۔ فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین۔
اے نبی آیا ہی اے رسول آیا ہے تے آ کے تے اللہ دے پیارے پیغمبر آمنہ دے لال امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے رسالت دیاں خوشخبریاں سنا رہے نے اور دنیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے عظمت دے ڈنکے کھڑکا رہے نے میرے بھائی میرے برادر اے تے عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے اس نبی تو 2000 سال پہلے رب دا ایک نبی ہے جنہ دا نام ہے سیدنا جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام اے اپنے اللہ کو دعا کر رہے نے تے التجا کر رہے نے تے آمدے نے ربنا وبعث فیہم ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم اے دعا کر رہے ہیں اللہ بھیج دے اپنا رسول اللہ بھیج دے انہاں دے وچ تے انہاں دے وچ اے عرشاں والے ربا اپنا رسول بھیجے آئے اے اللہ سونیا اے دعاواں ہو رہیاں نے اللہ نے اپنا رسول بھیجے ہے پھر انہاں دے وچوں بھیجے آئے اے خالقا اے عرشاں دیا مالکا اپنا نبی بھیجے آئے خلیل دیاں دعاواں والا بنا کے بھیجے آئے اللہ پھر پتہ اے لگا اللہ اور نبی کے ہو جا بنا کے بھیجے آئے فرمایا دنیا والو تو انو اصل وچ پتہ ہی نہیں لگا تسی حقیقتوں آگاہ ہوئی نہیں اور جدیاں نبی بشارتاں دے رہنے نبی دعاواں کر رہنے او میں میں عام بندہ تے نہیں سینہ پہ جنا میں میں عام آدمی تے نہیں سینہ پہ جنا اللہ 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 بھیجی آئی تے کہ ہو جا فرمایا میں سارے جاگ نالو سونا بنا کے بھیجے آئے اے اللہ اے تے تیرا قرآن ہے تے تسی آکھو گے جناب اے دی دلیل کی ہے ذرا تیریاں بولیاں بول جاواں فرماندے نے نبی میرا سونا جہانا تو سونا نبی میرا سونا جہانا تو سونا مکانات اولا مکانات تو سونا نبی میرا سونا جہانا تو سونا مکانات اولا مکانات تو سونا یوسف جہنا جوانا تو سونا یوسف جہنا جوانا تو سونا یوسف علیہ السلام دے حسن دا بڑا چرچا ہے کہ جناب یوسف علیہ السلام دا حسن ویکھ کے اور مصر دیاں عورتاں نے اپنے ہتھاں دیاں انگلاں کٹ لیاں تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہیں حسین نے کہ میری تے تواڈی اماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے انہاں نے یوسف دا حسن ویکھ کے اپنے ہتھاں دیاں انگلاں کٹ لیاں اگر میرے محمد نو ویکھ لیندیاں تے اپنے کلیجے ہی کٹ لیندیاں میرے آقا علیہ السلام اللہ اللہ حسین بن کے آئے نے فرماندے نے نبی میرا سونا جہانا تو سونا مکانات اولا مکانات تو سونا یوسف جہنا
جوانا تو سونا میں سونے دیاں کی صفتاں سناواں محمد تو لکھوار قربان جاواں محمد نو کہندے رحمت جہانا وما ارسلناک الا رحمت للعالمین محمد نو کہندے رحمت جہانا محمد دا دیوانہ ہے سارا زمانہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سارے جگ نالو حسین بن کے آئے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام دیاں بشارتاں دا نتیجہ بن کے آئے اور میرے آقا علیہ السلام فرماندے فرمایا بشارات عیسیٰ وواز الکلیم دعاء ابراہیم عند الحتیم میرے آقا فرماندے نے میں اپنے بابا خلیل دیاں دعاواں دا نتیجہ بن کے آیا میں اپنے بھائی عیسیٰ دیاں بشارتاں دا نتیجہ بن کے آیا ہاں اور میرے آقا فرماندے نے میں اپنی ماں آمنہ دے خواب دی تعبیر بن کے آیا ہاں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ اللہ جدے واسطے نبی دعاواں کر رہے نے نبی بشارتاں دے رہے نے میرے بھائی میرے برادر آؤ نا ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرما لو اللہ دا قرآن سن لو اے خدا دی قسمیں ساڈے کول تے ہے ہی قرآن ہے اے سجے کھبے ہونے نے کہی اے جیڑا قرآن تو لمبے جائے ساڈے نزدیک او مسلمان ہی نہیں تو نبی دی سیرت دی گل کرنا مصطفیٰ دی عظمت دی بات کرنا آقا دے احترام دی گل کرنا جگاں دے پیر علیہ السلام اسد کے جاواں تو مناقب دی بات کرنا آقا دی رفعت دی گل کرنا ہے اے تو کی سنانا نبی دا شان سننا ہے تے اہل حدیثاں تو سن لے اللہ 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 میں تیرے قرآن تو صدقے جاواں تے لاکھ وار اپنی زندگی گول گماواں اللہ فرمان دے نے اللہ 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 نبی پہلے بھی نے عظمت انہاں دی بھی برقرار ہے شان انہاں دا بھی بلند ہے لیکن جو شان ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ملے ہے سارے نبی بھی اس مقام نو نہیں پہنچ سکدے اے میں صدقے جاواں تو آکھے گئے دی دلیل کی ہے اے قرآن آندا ہے اللہ فرماندے نے دل کر رسول فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ رسول جننے رسول نے ایک دوسرے تے اساں ایک دوسرے نو فضیلت عطا فرمائی ہے شان برقرار ہے عظمت برقرار ہے میں دساں ایک پاسے بابا جی آدم تے ایک پاسے میرے محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ اللہ نے آدم نو بنایا اپنے ہاتھ نال تے بنا کے نا اللہ ذوالجلال فرماندے نے او میرے فرشتیو اس آدم نو تسی سجدہ کرو اللہ اللہ اے تے جناب آدم علیہ الصلوۃ والسلام نے تے جدو میرے محمدیاں واریاں آئیاں علیہ الصلوۃ والسلام تے اللہ ذوالجلال فرماندے نے جدو میرے مصطفیٰ دی واری آئی فرمایا ان اللہ
وملائکتہ یصلون علی النبی۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ فرماندے نے او مومنو او ایمان والےو، اللہ تے او دے فرشتے درود بھیج دینے اپنے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام تے مومنو تسی بھی درود پڑھو۔ اللہ درود کیڑا پڑھیے؟ فرمایا اے مصطفیٰ کولوں پوچھ لو، قرآن اے دی تفسیر حدیث دا ذخیرہ ہے۔ اللہ تیرے نبی تے درود پڑھن دا طریقہ کی ہے، اور مایا میرے آقا میرے مصطفیٰ تفسیر کر دیں گے تے نبی علیہ الصلوۃ والسلام نے کئی درود بیان کیتے نے حدیث پاک دے اندر مختلف الفاظ نے، جنہ وچوں اللہم صلی علی محمد درود ابراہیمی بھی ہے، اور بھی کئی درود نے جڑے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے پڑھنے نے۔ اور میرے بھائیو میرے برادر کتاب و سنت دے شدائیو میں دس رہا ہاں کہ رب ذوالجلال دا قرآن گواہی دے رہا ہے۔ اللہ فرماندے نے نبی دعا کر رہے نے ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ بھیج دے ایک رسول منہم انہاں دے وچ تے انہاں دے وچوں۔ اللہ ذوالجلال نے اپنا رسول بھیجیا ہے، اور میرے بھائی میرے برادر میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں عظمتاں اے تے جناب آدم علیہ الصلوۃ والسلام نے آ قرآن دا ایک اور مقام سن لے۔ اللہ فرماندے نے میں مطابقت کرنی چاہنا، اللہ شان پہلے نبیاں دا بھی برقرار ہے۔ اللہ فرماندے نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ فرماندے نے لوکو میرا نبی ادریس سچا رب دا نبی ہے، تے جدوں میرے مصطفیٰ دیاں واریاں آئیاں آمنہ دے لال دیاں واریاں آئیاں، اللہ فرماندے نے اللہ زی جا بالصدق وصدق بہی اولئک هم المتقون۔ میرا نبی سچ لے کے آیا ہے، میرا نبی سچ لے کے آیا ہے۔ نبی ادریس تے متعلق فرمایا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا، اساں انہاں نو بلند مرتبہ مقام عطا فرمایا ہے، اساں انہاں نو اعلی مقام عطا کیتا ہے۔ تے جدوں میرے نبی دیاں واریاں آئیاں فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اے نہیں سمجھ آئی تے بابے سمسام کولوں پوچھ لے، ارمان دینے اے اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے، اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا ہی جہان نے، نبیاں تو وکھرا شان پایا سلطان نے،
घर घर विच पहुंचिया वेखो अज नाम सरकार दा नाम मुहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम ते फरमांदे ने जे नहीं एतबार चलो मक्के शरीफ नी अज नहीं एतबार चलो मक्के शरीफ नी बैतुल्ला अंदर जिसदा बानी हनीफ नी हर हर मुल्कों पहुंचन जवान ज़ईफ नी काले ते गोरे उथे कोई नहीं जन तार दा नाम मुहम्मद वाला काल जे ठार दा वरफाना हो मकानन अलिया ते मेरे नबी दीवारी फरमाया वरफाना लाका जिक्र कर ऐ मेरा मुहम्मद मेरा नबी आया किस अंदाज विच आया केड़ी शान लैके आया केड़ा मकाम लैके आया अल्लाह अल्लाह और मैं ते आना मेरे आका अली सलातो वसलाम आए गरीबां दे मुहिब बन के आए यतीमां दा आसरा बन के आए मस्कीनां दे साथी बन के आए हाय सदके जावा मेरे पाक पैगंबर अली सलातो वसलाम गुलामां दे आका बन के आए बादशाहां दे ताज बन के आए और मेरे आका अली सलातो वसलाम इस दुनिया ते तशरीफ ले आए मुसावात दे हामी बन के आए अखुवत दे बानी बन के आए और अव्वली ने सदके जावा इंसान बन के आए ते आखरी ने रसूल बन के आए मेरे आका अली सलाम इस दुनिया ते आए रहमतुल लिल आलमीन बन के आए और मेरे आका अली सलातो व सलाम केड़ियां शाना पा के आए अल्लाह दे कुरान दा एक होर मकाम सुन ले अल्लाह फरमांदे ने फरमाया या अय्युहन नबियो इन्ना अरसलना का शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा मेरे आका अली सलातो व सलाम दे बारे किरे फरमाया कुरान पढ़ के कुरान अल्लाह दा जुल जलाल दा पढ़ के देख ले अल्लाह फरमांदे ने कादर नरा तकल्लुबा वजहिका फिस्समा फलनुवल्लियन्नका किबलतन तरज़ाहा फवल्ले का शतरल मस्जिदिल हराम मेरे पाक पैगंबर अली सलाम आका सुनिया मैं तुहाडी अजमत सदके जावा एवें ते कुरान नहीं ना ऐलान कर अल्लाह जुल जलाल दा कुरान ऐलान कर रहा कि सोनिया असां तुहानू चमकदा होया चिराग भी बनाया है मेरे पाक पैगंबर अली सलाम दा चेहरा मुबारक आप दा हुस्नो जमाल कैसा है और बड़ी प्यारी गल मौला कर देने फरमांदे ने सोने नबी दा चेहरा चौदवीं दे चंद वांगू सोने नबी दा चेहरा चौदवीं दे चंद वांगू कालियां ने जुल्फा लटकन रेशमी कमंद वांगू
اے منہ سے مٹھا سوالا آسیاں دی آس والا اے منہ سے مٹھا سوالا آسیاں دی آس والا اللہ اللہ حسن دی پیاس والا شربت سے کھنڈ وانگو تے گل بڑی پیاری کر دینے فرمان دینے حیا دیاں کانا دوویں اوپر کمانا دوویں حیا دیاں کانا دوویں اوپر کمانا دوویں تھوڑی بغیر متھا سے دند کھنڈ وانگو تے لباں سے کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں لباں سے کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں لمی تے پاری داڑی دادے پابند وانگو اور نک تلوار سونا رخسار گلنار سونا موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگو میرے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ پر انوار اللہ فرمان دینے انا ارسلنا کا شاہدن و مبشرا و نذیرا سونیا اساں تانوں چمکدا چراغ بنا دیتا ہے پروانے قرآن دیو آئیے ذرا غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام آئے نا سارے جگ نالو حسین بن کے آئے میرے آقا علیہ السلام آئے نا اللہ اللہ میرے آقا علیہ السلام دے آمد تو پہلا آقا دی آمد تو پہلا میرے آقا علیہ السلام دیاں بشارتاں اللہ دے نبی دے رہنے اور میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام اجے پیدا نہیں ہوئے تے میرے پاک پیغمبر علیہ السلام دی والدہ محترمہ سیدہ آمنہ نو خواب آندا کہ آمنہ آسمان دا چان ٹوٹ کے تیری گود وچ ڈگ پیا ہے اللہ اللہ میرے آقا علیہ السلام انیاں عظمتاں پا کے آئے اور میرے آقا آج آئے نہیں اللہ ذوالجلال نے میرے نبی نو پہلے ہی خاتم النبیین بنا دیتا ہے آج بابا جی آدم دی مٹی بنائی گوئی نہیں تے میرے آقا نو خاتم النبیین بنا دیتا ہے اللہ اللہ اور میں صدقے جاواں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم شانہ کی پا کے آئے مقام کی پا کے آئے عظمت کی ہے میرے آقا علیہ السلام اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا ایک اور مقام سن لے اللہ فرمان دینے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين
میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں عظمتاں تک دا جا اللہ ذوالجلال نے عالم ارواح اندر اپنے نبیاں تو وعدہ لیا ہے نبیاں نو اکٹھا کر کے نبیاں تو وعدہ لیا کی اللہ فرماندے نے اے میرے نبیاں دی جماعت اگر میں توانو زمین تے بھیج دیاں توانو کتاباں دے دیاں توانو شریعتاں دے دیاں تواڈیاں کتاباں دا نظام چلدا ہوئے تواڈیاں شریعتاں چل دیاں ہون تواڈیاں نبوتاں دا سکہ چلدا ہوئے اس دوران میرا آخری نبی آ جائے آمنہ دا لال آ جائے تے پھر تساں کی کرنا ہے جی رب جی دسو کی کرنا ہے فرمایا پھر تساں اپنے نبوت والا سکہ نبوت والا مسلح چھڑ کے اپنیاں کتاباں اپنیاں شریعتاں چھڑ کے اپنی نبوت چھڑ کے میرے نبی دے تابعدار بن جانا ہے میرے نبی تے تساں ایمان لے آنا تے نبی رب نال وعدہ کر رہے نے قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین نبی رب نال وعدہ کر رہے ہیں اللہ تیرا آخری نبی آ گیا آمنہ دلال آ جائے اسی نبوت والا مسلح چھڑ کے تیرے نبی دے تابعدار بن جاواں گے میرے آقا علیہ الصلوۃ والسلام اے عظمت پا کے آئے شان تے مقام پا کے آئے صدقے جاواں اگے آ میرے تے تواڈے آقا علیہ السلام دے ہوندیاں کوئی دوسرا نبی مسلح تے نہیں کھلو سکدا اللہ اللہ قربان جاواں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم معراج واسطے آقا جدو گئے مسجد اقصی چ پہنچے تے میرے تواڈے آقا علیہ السلام تشریف فرمانے تے نبی ایتھے اللہ دے سارے جمع نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام بھی موجود نے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نو جبریل نے باں تو پھڑ کے مصلی تے کھڑیاں کر دیتا ہے سونیا اے جنے آئے نے اے ساری نبیاں دی جماعت تے محبوب انہاں نو 2 رکعت نماز پڑھاؤ اور فرماندے نے عرض کی تے جبریل سونے نو آ کے عرض کی تے جبریل سونے نو آ کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی در تے ہے براق آیا تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے جا اقصی چ پہنچے میرے آقا پیارے جا اقصی چ پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیانو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بارے فرمایا ورفعنا لکا ذکرک محبوب سونیا لیندے چڑھ دے آسمانہ تے زمین دے نیچے مشرق دے اندر مغرب دے اندر شمال دے اندر جنوب دے اندر محبوبہ تیرے چرچے ہون گے اور سونیا
جتھوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو اس پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جس نبی نو انی عظمتاں انی شاناں دے کے اللہ نے محبوس فرمایا ہے ساڈی بہتری واسطے اللہ سانو اس پاک پیغمبر علیہ السلام دا صحیح معنیاں دے اندر سچا تابعدار تے محب بنا دے اور قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔